انی کچھ شان تے فضیلت عطا فرمائیے کہ اگر اسی اپنا اس درود و سلام کو معمول بنا لواں گے، طریقہ کار بنا لواں گے، تو یقیناً اللہ تبارک و تعالیٰ درود و سلام کے صدقے ساری پریشانیاں حل فرما دیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو ذرا ہمیں سنت انداز کے نال اس نظریے نال پڑھو کہ سرکار علیہ الصلوۃ والسلام سارا درود و سلام سن رہے ہیں اور ان کا سن کے جواب بھی اپنے امتی کو عطا فرما دیں۔ بے شک بے شک۔ سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ وسلم دی بارگاہ کے اندر درود و سلام کا نذرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزان گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ دا لکھاں کروڑا احسان کہ جس وحدہ لا شریک نے سانو اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا ذکر و فکر کرن دی توفیق عطا فرمائے، اور اس رب ذوالجلال دا کروڑ ہاں احسان عظیم ہے کہ جس وحدہ لا شریک نے تہانوں تے مینوں اپنے محبوب دی امت دے اندر پیدا فرمایا۔ سبحان اللہ۔ تو عزیزان گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اس آیت مبارکہ کے اندر اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ پیارے محبوب علیہ الصلوۃ والسلام تسی انہاں لوگاں نو اپنے منن والیاں نو اپنے غلاماں نو اعلان کر دے وہ حکم فرما دے وہ کہ اگر تسی اللہ تبارک و تعالیٰ دا اپنا محبوب بننا چاہتے ہو، اگر تہاڈا ارادہ تے خواہش ہے کہ اللہ تہانوں اپنا محبوب بناوے، اللہ تبارک و تعالیٰ تہاڈے نال پیار تے محبت کرے، اللہ تبارک و تعالیٰ تہاڈے تے راضی ہو کے تے اپنے انعامات کرامات کرنے شروع کر دے۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے لوگوں کہ اللہ تبارک و تعالیٰ نے شرط دے رکھی ہے کہ اللہ تبارک و تعالیٰ تہانوں اپنا محبوب اودوں بناوے گا جو فرمایا میری اتباع تے میری پیروی دے اندر اپنی زندگی گزارو گے۔ اور آج جب میری محبت اپنے دلوں دے اندر پیدا کرو گے، میری پیروی اختیار کرو گے، اللہ تبارک و تعالیٰ تمہیں پھر اپنا محبوب بناوے گا۔ تو عزیزان گرامی قدر، اس آیت مبارکہ کا شان نزول حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ بیان کرتے ہیں کہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ ایک دفعہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام کی بارگاہ اقدس کے اندر حاضر خدمت ہوئے، جا کے سلام عرض کیتا اور عرض کرتے ہیں کملی والیا یہودی تے عیسائی جڑی گفتگو کرتے ہیں، جڑا کلام کرتے ہیں، گلاں باتاں کرتے ہیں، سونیا سانو انہاں دیاں گلاں باتاں بڑیاں چنگیاں تے سونیاں لگدیاں نے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اگر تسی سانو اجازت دے دے ہو، سونیا اسی انہاں دیاں کچھ گلاں لکھ نہ لئے کریے جڑیاں سانو سونیاں تے پیاریاں لگدیاں نے، اگر تسی سانو اجازت دے ہو، سونیا تہاڈی اجازت ہوے تے اسی تھوڑیاں جیاں گلاں لکھ لیا کریے۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے عمر کیا تسی بھی یہودی تے عیسائیاں کو حیران ہو کہ اللہ تبارک و تعالیٰ نے تواڈے سامنے تواڈے اندر مینوں حق عطا فرما کے مبعوث فرمایا، اللہ نے مینوں حق دے کے دنیا کے اندر مبعوث فرمایا۔ اور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے عمر اگر آج حضرت موسیٰ علی نبینا علیہ التحیۃ والثناء دنیا تے زندہ ہوندے، میرے آقا نے فرمایا کہ انہاں نوں بھی اللہ دی طرف حکم ہے سی کہ وہ بھی اپنی نبوت چھڑ کے تے میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے۔ فرمایا وہ بھی میری غلامی دے اندر آ جاندے کہ اگر میری زندگی دے اندر حضرت موسیٰ علیہ السلام بھی موجود ہوندے، آپ نے فرمایا کہ انہاں دی رسالت ختم ہو جاتی، انہاں دی نبوت ختم ہو جاتی،
اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ سونیا جدو آ جان تو ان کا کلمہ پڑھ کے تو انہوں نے غلامہ کے اندر شامل ہو جایا ہے فرمایا کہ عمر تسی اج بھی پریشان ہو فرمایا اللہ دا جلیل القدر نبی حضرت موسیٰ علیہ السلام اگر اللہ دا نبی بھی ہو گیا تو میرا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا میرے غلامہ کے اندر شامل ہو جایا میری اتباع کے اندر آ جایا تو عزیزان گرامی قدر ذرا غور کرو کہ حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرماتے ہیں کہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم آپ جس ویلے کفار مکہ دے کول گئے جا کے دیکھا کہ کفار مکہ نے بڑے بڑے سونے اپنے بت پتھراں دے بنا سجا کے رکھے ہوئے نے اور انہاں بتاں دی پوجا کرتے نے انہاں بتاں دے سامنے اپنی پیشانیاں جھکا لیندے نے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے قریش مکہ مینوں اللہ تبارک و تعالی نے حق عطا فرما کے دنیا تے مبعوث فرمایا میں اللہ دا نبی بن کے آیا ہوں اللہ تبارک و تعالی دی توحید اور میری رسالت کا اقرار کرو تو پھر اللہ تبارک و تعالی تانوں اپنا محبوب بنائے گا تے کفار مکہ نے جواب دیتا کہ اے اللہ دے نبی اسی انہاں بتاں نوں انہاں پتھراں دیاں بنیاں ہوئیاں مورتاں نوں اس بنا تے اس وجہ تو پوجنے ہاں انہاں دا عبادت کرنے ہاں کہ جدو اسی انہاں دے سامنے اپنے سر جھکاواں گے انہاں دے صدقے اللہ سانوں اپنا محبوب بناوے گا نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قریش مکہ اللہ تبارک و تعالی نے مینوں تواڈے اندر اپنا رسول بنا کے بھیجیا ہے فرمایا اگر تسی چاہتے ہو کہ اللہ تانوں اپنا محبوب بناوے اللہ تبارک و تعالی تواڈے نال پیار تے محبت کرے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ نے فرمایا کہ میری اتباع کرو پھر اللہ تانوں محبوب بناوے گا سبحان اللہ تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرماتے ہیں کہ اس موقع تے اللہ تبارک و تعالی نے اس آیت مبارکہ کو قرآن کے اندر نازل فرمایا کہ لوگوں اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے تو اللہ نے فرمایا سونیا انہاں نوں کہہ دیو فتابعونی کہ جدو تسی میری پیروی کرو گے میری اتباع کے اندر اپنی زندگی گزارو گے میری محبت اپنے دلوں کے اندر پیدا کرو گے پھر اللہ تبارک و تعالیٰ تمہیں اپنا محبوب بنا لے گا اور حدیث پاک کے اندر ملتا ہے کہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین کہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے لوگوں یاد رکھو ورنہ جب تک کوئی بھی مومن مسلمان اکمل تے اعلیٰ ایمان والا نہیں ہو سکتا جتنا دل تک کائنات کی ہر ایک شے تو ود کہ میں محمد مصطفیٰ کے نام محبت نہ سبحان اللہ فرمایا ایمان انسان دا اودوں ہی مکمل ہوئے گا انسان دا ایمان اکمل اودوں ہوئے گا جدو کائنات کی ہر ایک شے تو ود کہ اللہ دے نبی محبوب کے نام پیار تے محبت کرے گا سبحان اللہ عزیزان گرامی قدر اللہ تبارک و تعالی نے میرے پیارے محبوب علیہ السلام کو شان اور مرتبہ عطا فرمایا حدیث پاک کے اندر ملتا ہے کہ ایک دفعہ میرے محبوب علیہ السلام کے غلام اپنی مسجد نبوی شریف کے اندر چند صحابہ بیٹھ کے میرے آقا کا ذکر پہ فرماندے سن ذکر و اذکار پہ کرتے سن تو نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم آپ جس ویلے آئے تو میرے آقا علیہ السلام نے فرمایا جلسنا نذکر اللہ ونحمدہ علی ما ہدانا للاسلام ومن علینا میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میرے صحابہ تسی کس مقصد کے اندر مسجد نبوی شریف کے اندر بیٹھ کے تے کیڑیاں گلاں تے باتاں پہ کردے ہو تو صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلسنا نذکر اللہ ونحمدہ کہ اسی اللہ تبارک و تعالیٰ کی یاد کے اندر بیٹھے ہیں ونحمدہ اور اللہ تبارک و تعالیٰ کی حمد و ثنا پہ کرنے ہیں علی ما ہدانا للاسلام کہ پیارے آقا علیہ السلام جڑی اللہ تبارک و تعالیٰ نے تواڈے صدقے سانو اسلام کی دولت عطا فرمائی اللہ علینا بیکا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پیارے آقا علیہ السلام تسی دنیا سے تشریف لے کے آئے اللہ تبارک و تعالیٰ نے تانوں دنیا تے بھیجیا اللہ نے تانوں رسالت عطا کی تھی اور تسی دنیا نے تشریف لے کے آئے سونیا اللہ نے تواڈے صدقے سانو ایک عظیم اسلام دی دولت عطا فرمائی اللہ تبارک و تعالیٰ دا اس شکر کے اندر
اللہ کا ذکر و اذکار پہ کرنے ہو تو نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ اگر واقعاتا تسی اللہ کی حمد و ثنا پہ کرتے سو اللہ کا شکر پہ کرتے سو تو فرمایا میرے صحابہ پھر مینوں حلفن قسم چک کے آکھو کہ واقعی تسی اللہ تبارک و تعالیٰ کا ذکر و اذکار پہ کرتے سو صحابہ کرام نے قسم چک کے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی اللہ کا ذکر تواڈی آمد دے صدقے پہ کرنے سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا علی یا غوثیہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ حلفن مینوں ایک جواب دیو کہ واقعی تسی اللہ کا ذکر و اذکار پہ کرتے سو اتنے سارے کی اعتراض ہوتا ہے تسی آندے جی اللہ دے نبی بیٹھے زمین تے ہن تے خبراں عرش و پار دیاں دیندے نے تے اس نبی نوں یہ پتہ ہی نہیں کہ میری مسجد میں بیٹھ کے میرے صحابہ کیڑا پہ عمل کرتے سی اعتراض بنتا ہے کہ نہیں بنتا سادہ تے دعویٰ ہے نا سادہ تے یقین تے ایمان ہے کہ اللہ دے نبی بیٹھے زمین تے ہن تے عرش و پار دی خبراں دیندے ہیں اللہ نے اپنے محبوب نے طاقت یہ مقام عطا فرمایا تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کو فرمایا کہ میرے صحابہ مینوں حلفہ نے جواب دیو کہ واقعی تسی اللہ تبارک و تعالیٰ دا ذکر و اذکار پہ کرتے سو اس حدیث مبارک میں اتنے روک کے دوسری حدیث پڑھنا کہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کے غلام حضرت حارثہ رضی اللہ تعالی عنہ آپ کی والدہ ماجدہ میرے نبی کی بارگاہ کے اندر حاضر خدمت ہوئیاں آ کے عرض کرتیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پیارے آقا علیہ الصلوۃ والسلام مینوں یہ دس دیو کہ میرا بیٹا حارثہ جنت دے اندر ہے کہ جہنم دے اندر ہے کی آگے عرض کیتا کہ سونیا مینوں دسو میرا پتر حارثہ جنت دے اندر ہے کہ جہنم دے اندر ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے تبصرہ نہیں کیتا لمبی چوڑی تقریر نہیں کیتی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ نہیں فرمایا کہ بی بی تم میری بارگاہ کے اندر سوال کرنا ہے تے نماز کے متعلق پوچھ اے بی بی میرے کو سوال پوچھنا ہے تے حج کے متعلق پوچھ اگر کوئی سوال کرنا ہے تے روزے کے متعلق پوچھ اے تو سوال کی پوچھنی پئی ہے کہ تیرا بیٹا جنت کے اندر کہ جہنم کے اندر ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اے بولو تے صحیح یار آپ نے بولنا تے کنے بولنا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تبصرہ نہیں کیتا بلکہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ حارثہ کی امی پریشان نہ ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تیرا بیٹا اللہ نے سب تو اعلیٰ جنت کے اندر داخل فرمایا سبحان اللہ عزیزان گرامی قدرہ توجہ فرما اللہ تبارک و تعالیٰ نے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام کو کتنی کچھ شان تے عظمت عطا کی تھی میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا حارثہ دی امی پریشان نہ ہو نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حارثہ دی امی تیرا بیٹا حارثہ اللہ نے سب تو اعلیٰ جنت کے اندر داخل فرما دیتا ہے اس وقت میں مینوں کہنا پوے گا سونا محمد سارے نبیاں دا پیر سونا محمد سارے نبیاں دا پیر فرشاد و ارشاد کر او دی جاگیر فرشاد و ارشاد کر او دی جاگیر سونا محمد سارے نبیاں دا پیر سونا سونا محمد سارے نبیاں دا پیر فرشاد و ارشاد کر او دی جاگیر فرشاد و ارشاد کر او دی جاگیر لے کے سونا دائی حلیم آکھے گودی چ لے کے سونا
सोने मोहम्मद मेरी बदली तकदीर सोना मोहम्मद सारे नबियां दा पीर इब्राहिम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि हारिसा दी अम्मी परेशान ना हो, अल्लाह ने तेरे बेटे को सब तो आला जन्नत अता फरमाई है। तो नबी करीम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मेरे सहाबा तुसी हल्फन मेरे जवाब दो कि वाकई तुसी अल्लाह दा जिक्र पे करदे हो। सहाबा ने हल्फन जवाब दिता, सुनिया सी अल्लाह दा जिक्र अल्लाह दी हम्द व सना पे करने दा कि तुहानू भेज के सानू इस्लाम दी अजीम दौलत अता फरमाई। तो नबी करीम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मेरे सहाबा मैं जिहड़ा तुहाडे कोलों हल्फ लिया तुहाडे कौल ते तुहाडी गल ते मैनू शक नहीं सी। मैनू पता कि तुसी मेरे गुलाम हो, तुसी तरबियत मेरी बारगाह दे अंदर ही पाई है, तुहाडी तरबियत मेरी बारगाह दे अंदर ही हुई है। मैनू पता तुसी झूठ बोलण वाले नहीं। फरमाया तुहाडे कोलों मैं हल्फन गल इस वास्ते करवाई है कि जिहड़ा तुहाडा अमल है, जिहड़ा तुसी अमल पे करदे सो, फरमाया मैं इस अमल की अजमत ते कदर कीमत दसनी अल्लाह की बारगाह के अंदर इस अमल की किन्नी को कदर कीमत है। नबी करीम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा तुसी बैठे मस्जिद नबवी शरीफ के अंदर बैठ के अल्लाह ते अल्लाह दा रसूल दा जिक्र पे करदे हो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अतानी जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम, मेरे आका ने फरमाया कि हुन मेरी बारगाह के अंदर अल्लाह की तरफों हजरत जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम आए ने। सुभान अल्लाह। अखबरनी फ़इन्नल्लाह युबाही बिकुमुल मलाइका, अर्ज करते ने कमली वालिया अल्लाह की तरफों सलाम दी नाले सोनिया अल्लाह फरमा रहा अपने सहाबा को कह देवो तुसी राजी हो जाओ, तुहानू मुबारक होवे तुहाडे ते रब राजी हो गया है। सुभान अल्लाह। सलातो सलाम नाल रब ने भी फरमाया कि जेड़े बैठ के मस्जिद नबवी शरीफ के अंदर बैठ के तुहाडा जिक्र पे करते ने सोनिया इन्हां नू कह देवो बैठ के तुहाडा जिक्र पे करते ने अल्लाह अर्शा ते मलाइका दे अंदर फकर पे फरमाता। सुभान अल्लाह। फरमाया तुसी बैठ के जमीन ते अल्लाह दे रसूल दा जिक्र पे करते हो, अल्लाह तबारक व तआला आसमाना ते अपने नूरानी फरिश्तियां दे बैठ के फकर फरमा रहे हैं। सुभान अल्लाह। अजीजान गिरामी कदर जरा गौर करो, अगर आज आपा भी बैठ के अल्लाह दे रसूल दा जिक्र पे करने हैं तो भी आम नहीं बल्कि अल्लाह तबारक व तआला भी खुश हो रहा होगा, फख्र फरमा रहा होगा अपने फरिश्तियां के अंदर कि मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम बैठ के मेरा ते मेरे रसूल दा जिक्र पे करते हैं। सुभान अल्लाह। अजीजान गिरामी कदर अल्लाह तबारक व तआला ने अपने प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम को शान अज़मत और शान रफ़ात अता फरमाई। हदीस पाक के अंदर मिलता है कि नबी करीम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में एक सहाबी रसूल हाजिर हुए, आके अर्ज करते हैं या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम क़यामत कब आएगी, क़यामत कब आएगी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मेरे सहाबी जरा दस को क़यामत की तैयारी कर ली है, क़यामत का पूछना क्या, क़यामत के मुतालिक सवाल क्या करना है, जरा ये दस कुछ उधर वास्ते तैयारी की थी हो। सहाबी रसूल कहते हैं या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम तैयारी की ज्यादा तो नहीं की थी, ना ज्यादा नमाज़ा पढ़िया, ना ज्यादा रोजे रखे, ना ज्यादा हज ज़कात अदा कीते, सोनिया फकत अल्लाह दे रसूल दे नाल प्यार ते मुहब्बत कीता है। नबी करीम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मेरे सहाबी फिर सुन ले, नबी करीम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जरा बंदा दुनिया पे रह के मेरे नाल प्यार ते मुहब्बत करेगा, कल क़यामत वाले दिन अल्लाह तबारक व तआला उस बंदे को मेरी सोहबत अता फरमाए। सुभान अल्लाह। करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी दोनों उंगलियों का इशारा करके अपने सहाबी को हुक्म फरमाया कि मेरे सहाबी जरा बंदा मेरे नाल मुहब्बत करेगा, प्यार करेगा, कल क़यामत वाले दिन इसी तरह मेरे नाल खड़ा होगा जिवें दो उंगलियां आपस में जुड़ी हों। और करो कि अल्लाह तबारक व तआला ने अपने प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम की मुहब्बत साडे ते किन्नी को फर्ज और वाजिब कर दी है कि नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम की मुहब्बत तो बिना साडा गुजारा नहीं है। साडा ईमान ते यकीन है कि जिस भी इबादत के अंदर अल्लाह दे रसूल की मुहब्बत नहीं हो साडी इबादत किसी काम की नहीं, किसी काम की नहीं।
عزیزان گرامی قدر توجہ فرما نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ دا بچپنا چھوٹی عمر آپ دی والدہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے میرے نبی دی بارگاہ دے اندر چھڑ گئیاں آگے عرض کردیاں نے کملی والے سونیا میرا بیٹا اپنی بارگاہ دے اندر قبول کر لو سونیا میرا بیٹا تہاڈی خدمت کرے گا سونیا میرا بیٹا تہاڈی بارگاہ دے اندر رہے گا مسلمان ذرا غور کر نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے حضرت انس کو قبول فرما لیا حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں بچپنا عمر چھوٹی جی عمر میری ماں مینوں نبی دی بارگاہ دے اندر چھڑ گئی عزیزان گرامی قدر حدیث پاک دے اندر ملتا ہے کہ حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر تقریباً 10 سال عمر گزاری 10 سال میرے نبی دی خدمت کی تھی عزیزان گرامی قدر توجہ فرما حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ اللہ دے نبی نے مینوں 10 سالاں دے اندر ایک دن چڑکیا بھی کوئی نہیں نہ ایک دن ڈانٹیا ہے بلکہ ہر ویلے اللہ دے نبی نے میرے نال پیار تے محبت سبحان اللہ ہر وقت اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب نے میرے پیار تے محبت عطا فرمایا تو عزیزان گرامی قدر ذرا غور کرو 10 سال زندگی دا ایک عرصہ ہے 10 سالاں دے اندر تھوڑی بہتی اونچ نیچ تے ہو ہی جاتی ہے اگر اپنے دور دی گل کریے تے آپاں تے آئے دن اپنے نوکراں تے غلاماں جو آوے کچھ کہہ چھڑنے ہیں پر قربان جائیے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان رفعت تو کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے محبوب کو ایسی شان عطا فرمائی کہ حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں 10 سالاں کے اندر میرے نبی نے مینوں ایک دن بھی چڑکیا تے ڈانٹیا نہیں سبحان اللہ مار کٹائی تے دور دی گل اف تک کبھی میرے نبی نے نہیں کیا تو حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ جس ویلے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شادی مبارک حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے دلہا بنے تو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ انہاں دناں دے اندر میری والدہ نے مینوں بلایا کی فرماتے ہیں کہ میری والدہ نے مینوں بلایا اور فرمان لگیا کہ بیٹے انس اللہ کے نبی دلہا بنے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کی شادی مبارک ہوئی ہے اے پیارے بیٹے کیوں نہ ہوئے کہ اللہ کے نبی کی بارگاہ کے اندر کوئی چیز تحفے کے طور پہ بھیج دیے کسی چیز کا تحفہ پیش کر دیے تو حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں عرض کی تھی کہ اما جان جس طرح تہاڈا دل کرتا ہے پھر کر لو جڑے تہاڈے دل کی خواہش تمنا ہے جڑی چیز تسی نبی دی بارگاہ کے اندر پیش کرنی کر دے وہ مینوں کی اعتراض ہے تو حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ میری اماں نے پھر تھوڑیاں جیاں کھجوراں لئیاں تھوڑا جہا گھیو لیا تے تھوڑی جی پنیر لئی پھر انہاں نوں ملا کے تے میری والدہ نے حلوہ تیار کیا سبحان اللہ میرے والے نے ہوتے بول سبحان اللہ آپ نے حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا نے میرے نبی دی بارگاہ میں بھیجن واسطے حلوہ پکایا حلوہ تیار کیتا تو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ میری اماں نے اس حلوے نو پیالے دے اندر جس ویلے رکھیا فرمان لگیا کہ بیٹا پیالہ حلوے دا لے جاؤ جا کے اللہ دے نبی دی بارگاہ اندر پیش کر دیو تے سب تو پہلے میرا سلام عرض کریا جے کہ اے پیارے آقا علیہ الصلوۃ والسلام میری امی حضرت ام سلیم تانوں سلام عرض کر دیاں نے اور اس تو بعد عرض کریا جے کہ پیارے آقا علیہ الصلوۃ والسلام میری والدہ فرما دیا نے کہ حلوہ تھوڑا جہا ہے قبول فرما لو تھوڑا جہا ہدیہ تھوڑا نذرانہ پیش کیتا ہے سونیا انہوں قبول کر لو تو عزیزان گرامی قدر حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرما دے جس ویلے میں حلوے دا پیالہ نبی دی بارگاہ اندر پیش کیتا
پیش کرن تو بعد اپنی والدہ کا سلام عرض کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری والدہ ماجدہ تانوں سلام عرض کر دیا نے. اور اس تو بعد میں عرض کیتا کہ پیارے آقا علیہ الصلوۃ والسلام یہ تھوڑا جہا نظرانہ میری اماں نے تہاڈی بارگاہ دے اندر تحفے دے طور تے بھیجا تے قبول فرما لو. عزیزان گرامی قدر مفسرین کرام فرماتے ہیں کہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا آپ نے جڑی وصیت کی تھی کہ بیٹا میرا نبی نو سلام دے دیوی نبی دی بارگاہ اندر میرا سلام عرض کر دیا جے. آپ فرماتے ہیں ان کی وجہ تے مقصد یہ سی کہ جدوں میرے نبی نو کوئی سلام عرض کرتا سی تے میرے نبی دعاواں عطا فرماندے. سبحان اللہ. اپاں نے کسی کو سلام آکھی تے بدلے لگو جواب ہی ملتا ہے. رحمت دی دعاواں کیتیاں جاندیاں. تو حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا نے جو اپنے بیٹے حضرت انس نے فرمایا کہ نبی دی بارگاہ دے اندر میرا سلام عرض کر دیا جے تاکہ اللہ دے نبی مینوں دعاواں عطا فرما دین. اور حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آپ کے متعلق ملتا ہے کہ ایک دفعہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سفر کر رہے سن گزر رہے سن تے رستے کے اندر حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دا گھر آیا. تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام گزرتے سفر کرتے کرتے جا رہے سن تے جس ویلے درمیان کے اندر آپ کا گھر آیا تو میرے آقا علیہ الصلوۃ والسلام رک گئے. آپ ٹھہر گئے. کیوں؟ اس وجہ تو کہ اندروں قرآن دی تلاوت دی آواز آ رہی تھی. سبحان اللہ. اسلام دی قرآن دی تلاوت سن کے آواز سن کے رک گئے کھڑے ہو گئے. چند دنوں تو بعد حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ اقدس کے اندر حاضر خدمت ہوئے. آ کے عرض کرنے لگے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا کی بارگاہ میں سلام عرض کیتا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے سلام کا جواب دیتا اور فرمایا کہ ابی بن کعب ایک دن میں سفر کرتا گزر رہا تھا. فرمایا کہ ابی بن کعب تیرے گھر کے اندروں مینوں قرآن پڑھن دی تلاوت دی آواز آ رہی تھی. اے ابی بن کعب میں قرآن دی تلاوت سننے واسطے اس جگہ تے رک گیا تھا ٹھہر گیا تھا. حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آپ دے جواب تو قربان جائیے عرض کرتے ہیں کملی والیا اگر مینوں پتہ چل جاوے نا کہ تسی باہر کھلو کے قرآن پہ پڑھتے ہو سونیا میں مزید کوشش کرتی تھی کہ میں ٹھہر ٹھہر کے سوار کے قرآن پڑھتا. سبحان اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام سماعت فرما رہے ہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام سن رہے ہیں تاکہ سونیا جدوں میں ٹھہر ٹھہر کے مزید قرآن نو سوار کے پڑھنا سی سونیا تسی مینوں دعاواں ہی عطا فرمانیاں. اور دوسری حدیث پاک اندر ملتا ہے کہ ایک دفعہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے کسی صحابی کے دروازے تے گئے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام کا طریقہ کار ہوتا سی کہ آپ جدوں بھی کسی غلام کے دروازے تے جاتے سن میرے آقا دروازہ نہیں سکھ جاندے بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کہتے سن السلام علیکم ورحمۃ اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابی کے دروازے تے کھڑے ہو کے سلامتی دی دعا دیتے سن سلام بلاندے سن. تو جس صحابی رسول کے دروازے تے گئے جدوں انہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی طرف سلام دی آواز سنی دوڑ کے آن کے اپنے دروازے کے کول کھڑا ہو گیا اندرلی سائڈ تے دروازہ نہیں کھولیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دوسری مرتبہ پھر کیا السلام علیکم ورحمۃ اللہ. اس صحابی رسول نے دل کے اندر سلام کا جواب دیتا. تیسری مرتبہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر سلام بلایا السلام علیکم ورحمۃ اللہ. اس صحابی رسول نے دل کے اندر آہستہ آواز اندر سلام کا جواب دے دیتا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کا طریقہ کار ہوتا سی کہ 3 دفعہ سلام بلا دے سن. اگر دروازہ کھل جاتا تو ٹھیک ہے ورنہ میرے آقا خاموشی نال واپس آ جاتے سن. جس ویلے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 3 دفعہ سلام بلایا اندروں نہ بوا کھلا تے نہ سلام دے جواب دی آواز آئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام پیچھے مڑے تے صحابی نے فوراً دروازہ کھولیا جا کے عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی واپس جا رہے ہو؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے غلام میں 3 دفعہ سلام بلایا 3 دفعہ میرے سلام دی جواب دی آواز نہیں آئی. عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں پہلے سلام دا بھی جواب دے دیتا سی دوسرے دا بھی تیسرے دا بھی. سونیا اگر میں پہلے سلام دا جواب بلند آواز دے نال دے دیندا سونیا پھر دوجی 2 مرتبہ تے تسی میرے سلامتی دا دعاواں نہیں سی دینیاں. سونیا میں اس نظریے دے نال اس تمنا دے نال
دل کے اندر سلام دا جواب دیندہ رہا کہ میرے آقا علیہ السلام کھڑے ہو کے سلامتی دی دعائیں دے سبحان اللہ عزیزان گرامی قدر ذرا غور کرو کہ اللہ تبارک و تعالیٰ نے میرے پیارے محبوب علیہ السلام نے شان عطا فرمائی. تو حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں نبی کریم